کہیں دے آکھے کیوں چھڈنا اے، تیرے باجھ گزارے نہیں ہوندے۔ جی بسم اللہ۔ تینوں کہیں دے آکھے کیوں چھڈنا اے، تیرے باجھ گزارے نہیں ہوندے، نہیں ہوندے۔ تساں میرے نال رل کے آکھنا تاں چس آونی اے۔ تینوں کہیں دے آکھے کیوں چھڈنا اے، تیرے باجھ گزارے نہیں ہوندے۔ ادے بے شک لاندیاں ابھر ونجے، تیتھوں ڈھول کنارے نہیں ہوندے۔ اور توجہ کرنی اے کہ جند ویکھ کے بھار چوائیں دلبر، آ کجھ ویکھ کے ٹھوکر لائیں دلبر۔ کیوں توجہ؟ جند ویکھ کے بھار چوائیں دلبر، کجھ ویکھ کے ٹھوکر لائیں دلبر۔ او کئی کچ توں وی نازک، کئی کچ توں وی ڈھیر نفیس ہوندے، دل ہک جیہے سارے نہیں ہوندے۔ بہت شکریہ بھائی سرفراز، بہت مہربانی۔ اور مقطع بسم اللہ جی، بھائی مشتاق، بھائی شانی، بہت نوازش۔ بسم اللہ حضور، اپنی حاضری نوں کلوز کریندا پیاں جی۔ بسم اللہ جی سائیں، مقطع کہ دھکے جھل کے ساجھ بنائی آسے، ڈاڈھی عاقب شوق دی لائی آسے۔ دھکے جھل کے ساجھ بنائی آسے، ڈاڈھی عاقب شوق دی لائی آسے۔ اوئے انج یکدم فیصلے دوریاں دے سجناں دے وارے نہیں ہوندے۔ تینوں کہیں دے آکھے کیوں چھڈنا اے، تیرے باجھ گزارے نہیں ہوندے۔ اور آخر تے کیونکہ میرے استاداں پڑھنا اے، انہاں نوں رج کے سننا اے۔ میں اپنا وقت قلیل، مشاعرہ کلوز کریندے ہویاں جناب دی نذر اک دوہڑا جی۔ بسم اللہ، سدا بہار۔ بسم اللہ، اللہ سلامت رکھے۔ بھائی جان، جس ویلے تائیں حکم ہویا، انشاءاللہ حاضری بھرپور ہوسی۔ صرف اس واسطے ٹائم بچیندا پیا کہ استاداں نوں ٹائم دے دیئے۔ استاد کیونکہ بڑے انمول جیہے ساڈے دو ناں میرے توں بعد موجود ہن۔ سائیں دوہڑے تے توجہ کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا اونجے او لوندا ہے۔ سدا سلامت رہو، جگ جگ جیو۔ آمدے رہندے نے مہمان تے کرسی آمدی رہندی ہے۔ توجہ تساں ادھر نہیں کرنی، توجہ تساں اور رکھنی ہے میرا سوہنا ویر۔ پابندیاں ہن، بھائی مشتاق، تساں سارے بھراواں توجہ میرے رکھنی ہے۔ سائیں، پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا انجے او لوندا ہے۔ بہت شکریہ حضور، بہت نوازش۔ جی جی، بسم اللہ۔ جیہڑے مہمان آون والے جی، جی آیاں نوں آہدے جی، موسٹ welcome. اجے تک تاں مہمان آمدے پئے۔ جی بسم اللہ جی، صاحبزادہ صاحب تشریف لے آؤ جی، بسم اللہ۔ ساڈے چیف گیسٹ سجادہ نشین دربار عالیہ پیر صلاح الدین رحمت اللہ علیہ سائیں تشریف لے آونی ہے جی۔ تے تساں بھراواں اونجے توجہ اسے گل جیویں ہن کنٹینیو اتھے ہی جوڑنی ہے کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا انجے او لوندا ہے۔ اے ہک بئے توں صبر اشاریاں وچ کدی میں کھونا، کدی او کھوندا ہے۔ تے مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا ہے۔ دوویں گھر مجبور آں، کی کریے، ایدے میں رونا، اودے او روندا ہے۔ جی سلامت رہو، بسم اللہ جی، بسم اللہ۔ شانی بھائی، بہت شکریہ، بہت مہربانی، سدا سلامت رہو جی، بسم اللہ حضور۔ سائیں، مہماناں دی آمد و رفت دا سلسلہ جاری رہسی۔ ایدے میں رونا، اودے او روندا، گل ایہہ ذہن وچ رکھنی ہے، ایدے میں رونا، اودے او روندا۔ تے ہوندا کی اے کہ جداں عاقب مل کے پھٹن لگیندا ہے، انج ہسڑاں دا اظہار ہوندا ہے۔ بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا ہے۔ تے ساڈی حالت ویکھ کے واہ قسمت کھلا ہسدا جگ چودھار ہوندا ہے۔ اوئے او وی ہسدے نے جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا ہے نہ باہر ہوندا ہے۔ جی بسم اللہ، سدا آباد رہو۔ او وی ہسدے نے جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا اے، نہ باہر ہوندا اے۔ بہت شکریہ سائیں۔ ہک دوہڑا ہور جناب دی سماعتاں دی نذر پیا کرینا، نواں دوہڑا جی۔ اساں عاقب توڑ دا سنگ رکھیا اے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ اساں عاقب توڑ دا سنگ رکھیا اے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ او سجناں دے بھار ڈلاندے توں سر چھکن دا ول نہیں آیا۔ تے پکھی واس مزاج آئیں، ہک جا تے سانوں ٹکن دا ول نہیں آیا۔ بھل کائی آئی اپنی قیمت دی، بس وکن دا ول نہیں آیا۔